7 صحابی ہیں، ابو ذر، مقداد، عمار، بلال، حذیفہ یمانی، جابر انصاری، سلمان پاک سند نال سلمان دے ہاتھ میں ڈول جلے خود نیڑے علی آئے جگنٹک باڈی عظیم الجثہ فیل قامت دیو ہے کل شرر بار اکھی لمبے لمبے ڈند کری ہول منظر اکھائیں چوبھا وال وال چوبھا منہ چوبھا 70,000 جن پارا پیا دے مسئلے ہتا نالی ذرا دور کھڑ کے آدھے او نسل شیطان فی الحال تواڈی بربادی دا علی دا ارادہ نہیں میرے سردار کونین دے مالک محمد مصطفیٰ میں کو حکم دیتے پانے دی مشق بھر رہا یہ شریافت نال چاہ کے بھر دیو علی دعا کر کے لگا ویسی جن نادن ساڑھے کو رو قطرہ نہیں تو مشکاں چاہے سونا جوان اسلام دا قیمتی مالے محمد دا زور کمر رہے آرام نال واپس والبن کئی بادشاہت سور ماہ نسل آشا نے دیتا علی آدھے او شیطان دی نسل جڑے آئین تے ٹر گئے نفسری آنا اصلی دا قدم اٹھ جائے کیا بات بسم اللہ شاباش غضب دی آنکھ جو شہزادہ صاحب بے نظیر خطیب ہیں تو سا ملک دے محسن نقوی میرے بھرا دی یاد یہ ذات الجنب خطیب ہا محسن نقوی اس وقت سٹیج تے بڑے کو قامت لوگ ہو دے ہن اے نہیں کہ میں اندے جگہ تے مجلس پڑھ رہی ہاں میرا اللہ گواہ ہے محسن دے بعد پڑھانا لے کو وقت پائے ویندہ او ایسا ایک جوشیلا بہر بے کرا اندے ٹور ونجن دے بعد ان جلسے تے بڑا سر پائے توجہ ہے غدر دیا خلی جیٹھی خود اٹا ہچ گئے سلمان جی سارا ایمان کلوز کرا ڈول پیش کر علی ڈول پایا جنہ رسی کٹی ڈول خوچ رسی واپس دو جھاڑے وات دو جھے ڈول دی رسی واپس سلمان آدھے پانی جو کھڑا بھرے نے جن دے پوترن اے خیبر بدر ہنین نہیں بندے نال جنگ نہیں جن دا ڈاڈا شیطان آدم دے دور تو اللہ نال لڑدان دے اون دی نسل شیطان ڈاڈا لڑے پوری انسانیت تے 1,24,000 نبی نال ابلیس تو شیطان بڑھن والا انی جائلن فی الارض خلیفہ اللہ دے زمین میں اپنا خلیفہ نائب بڑھنا شیطان آدھے کہ کو بڑھنے ہو شجرے تو بعد سائے تلے جڑا پتلا سکدا پائے ایک بندے پوچھا ایک بندے کنے
کتھوں دی مٹی آئی سرور کائنات آکھا علی کنے پوچھو علی کنے آئے علی یادے ان الذی خمرنی دینت آدم بے یدائے میں آدم دا گھر آئے نے دومے ہتھے نال بنائے